رسول اللہ دا دین کل بھی سچا سی، اج بھی سچا ہے، محبوب علیہ السلام دا فرمان سچا ہے۔ آپ نے ارشاد فرمایا وقت آئے گا قطع الارحام، فرمایا کہ کراہیتکم القتال، دو چیزاں میری امت دی اندر کثرت نال پائیاں جان گیاں۔ آمنہ دے لال نے ارشاد فرمایا، صحابہ نے عرض کی یا رسول اللہ وہ کیڑیاں چیزاں نے؟ فرمایا قطع الارحام، فرمایا اپنے رشتے ایک دوسرے دے توڑ دین گے، بیگانیاں نال جوڑ لین گے۔ ایک ہے بحران آئے گا۔ دوسرا آمنہ دلال نے فرمایا کراہیتکم القتال او کما قال النبی صلی اللہ علیہ وسلم، فرمایا لوگ موت تو ڈرن گے، کہن گے حالے سم زندگی اور لمبی ہوئے، اور لمبی مل جاوے، حالے محلت مل جاوے، مربع اور اسا ذرا وا لئیے، اور ذرا دیکھ لئیے دنیا دے معاملات مسائل۔ آمنہ دلال نے فرمایا کہ تو ایک وقت آ جاوے، سمجھنا قیامت قریبی۔ معزز و محتشم سامعین و ناظرین، محبوب کائنات صلی اللہ علیہ وسلم دے اے پیارے غلام، فرمایا ایک دفعہ لیتے چلو نا، انہوں نے کہا جی ساڑھا رواج ہے، آسا نہیں بالکل دروازہ کھول سکتے۔ آپ نے آخری جملے بولے، فرمایا آسا آنا نہیں ہونا جانا نہیں۔ واپس چلے گئے، فرمایا نگاہ ولی میں وہ تاثیر دیکھی، بدلتی ہزاروں کی تقدیر دیکھی۔ قرآن مجید برہان رشید دے مبارک الفاظ نے یمح اللہ ما یشاء ویثبت عندہ ام الکتاب، فرمایا جدو اے نیک لوگ رب دی بارگاہ سجدہ کر لین، یمح اللہ ما یشاء، اللہ لکھی تقدیر مٹا دیندا ہے۔ ویثبت عندہ ام الکتاب، فرمایا پھر ام الکتاب لوح محفوظ تھی اندر، فرمایا جویں دعا منگدے رہن رب دی بارگاہ گڑ گڑاندے رہن، حضور دی مبارک حدیث ہے، فرمایا لأعطی انکا، فرمایا جو منگدے جانے نے رب انہاں دے صدقے عطا فرماندا جا۔ معزز و محتشم سامعین و ناظرین، فرمایا کہ انہوں نے جدو جملے فرما کے چلے گئے، فرمایا ہفتہ گزر گیا، بہت نہ آئی بابے نے، ایک دوسرے نو کہنے لگے یار یہ تو کدے برادری چینج نہیں ہویا، بندہ 2 دن 4 دن اس تو بعد تب وہ مر جاندہ ہے، فوت ہو جاندہ ہے، لیکن یہ عجیب واقعہ سارے گزر رہا ہے کہ آج ہفتہ ہو گیا، 2 ہفتے گزر گئے تو دی روح ہی نہیں نکل رہی۔ ایک دوسرے نال مکالمہ کردے نے اس گلتے انہوں نے کہا ہور تے کچھ نہیں، ایک چیز دا پتہ ہے کہ جڑا بابا آیا سی نا ایتھے، وہ دی پیشانی بڑی سونی سی، وہ دے بول بڑے خوبصورت سن، تے کیوں نہ ہوئے آپ اس بابے نو لے یہ ملاقات کرا دئیے۔ فرمایا لب دیں خواجہ اللہ بخش توسوی رحمت اللہ تعالیٰ علیہ دی بارگاہ پہنچے اور جا کے گزارشات کی دیا، آپ نو بلایا، جدو آپ آئے نا تے بوہا کھولے، آپ نیڑے ہوئے، اس ہندو نے اکھاں کھولیاں، اکھاں کھول کے تے آپ نے فرمایا ہون او سلوٹ کر جیڑا بازارج کردا۔ سبحان اللہ سبحان اللہ۔ تو انہیں جدو سلوٹ کیتا نا آپ نے فرمایا پھر ویندہ کیے بھلیاں نو لاج بھلیاں دی تے لج پال پریتا نو توڑ دے رہی، جدی باں پھڑ دے مر چھوڑ دے نہیں۔ فرمایا تو یاری لائیے توسوی دے بیٹے نال، اور توسوی دی جڑی یاری سی قبلہ عالم، فرمایا کہ خواجہ قبلہ عالم دے نال سی، مہار شریف دے بادشاہ دے نال سی، فرمایا انہاں دی ہندوستان دے بادشاہ خواجہ معین الدین اجمیری دے نال ہے، اور اجمیری کوئی عام بندہ نہیں، اور سید اودا تعلق خود مولا مرتضیٰ دے نال ہے، مولا مرتضیٰ دا تعلق خود محمد مصطفیٰ دے نال ہے۔ فرمایا جدو اچھیاں دے لڑ لگ جائیے وہ پھر ہندو ہو کے نہیں مرن دے دے، فرمایا ہاتھ پیچھے کو کیتا ہو، ہاتھ ودا کلمہ پڑھ، تینو کلمہ تو بغیر ایسا نہیں جان دینا۔ معزز و محتشم سامعین و ناظرین، آپ نے کلمہ پڑھایا، فرمایا یاری تیری ہوئے آمنہ دے لال دے کسے غلام دے لال، فرمایا پھر بری موت نال مرے، فرمایا نہیں میرا تو یہ سلوٹ کر دا سی نا اس وقت تو تیرے ہوتے نگاما، فرمایا سب اولیاء اللہ کی ہو گئیاں سی، فرمایا اس وقت تک تینو موت ہی نہیں آ سکتی سی جب تک تو مصطفیٰ دا کلمہ نہیں پڑھنا سی۔ اس واسطے فرمایا کنتم امواتا فاحیاکم، فرمایا پھر اسا انہوں حسین زندگی دینے ہیں۔ اس تو بعد فرمایا ثم یمیتکم، فرمایا پھر آزمائش دا گھر ایدے اندر خیال نال چلنا ہے اور ایک طریقے سلیقے دنال وقت گزارنا ہے۔ فرمایا کہ مسلمان اتھے جے میں تو زندگی گزارے گا نا تعیشون کما تموتون، جس طرح زندگی گزارے گا اومیں موت آئے گی، اور پھر جے میں موت آئے گی اومیں تیرا اٹھنا ہوئے گا۔ فرمایا کہ ثم تبعثون، پھر تیرا اٹھنا بھی اس انداز دا ہوئے گا۔ فرمایا انسان ثم یمیتکم، اس تو بعد پھر تینے فاصلہ ٹائم ہے، کسی نو 50 سال دا ٹائم، کسی نو 60 سال دا ٹائم، یہ تھوڑا ٹائم نہیں۔ ایسا کہنے یار رقبہ دے دے لیکن قسطاں بنا لے، تھوڑا جا ٹائم دے دے میں ذرا بن وسعت ہو جائے گی، آسان ہو جاؤں گا میں،
تے وہ بھوسا دے دے نا 10 سال دی تے بڑے خوش ہونے ہیں کہ یار 10 سال بڑا ٹائم ہے، چلو 4 ایکڑاں دا سودا ہو گیا، قلعیاں دا سودا ہو گیا، آسانی نال پیسے ادا کر لواں گا۔ معزز و محتشم سامعین و ناظرین، ایتھے تے 4 سال دے ٹائم تے خوش ہیں تے آمنہ دے لال نے کنا ٹائم دلوایا رب دی بارگاہ 60 سال 70 سال 80 سال 90 سال بعد سینکڑے تو بھی ننگ گئے کہ 100 سال تو بھی اتے عمرے، لیکن پھر بھی زبان تو جھوٹ نہ چھوڑیا، پھر بھی حقوق العباد دا خیال نہ رکھیا، پھر بھی حقوق اللہ دا خیال نہ رکھیا، پھر بھی والدین دا احترام نہ کیتا تے میرے دوستو پھر 10 او 100 سال کس کھاتے چاہے، او 60 سال کس کھاتے چاہے، او 80 سال کس کھاتے چاہے۔ رب کائنات نے فرمایا اے فاصلہ ٹائم ہے تیرے کول، ثم یمیتکم، اس زندگی تو بعد پھر تینوں موت آنی ہے، لیکن ہمیشہ نہ سمجھی جے میں دیکھ پہلے تو مردہ سی، تو ٹائم یاد ہے کہ کتنا ٹائم تو گزارے، ماں دے پیٹ وچ رہے ہیں تو تینوں یاد نہیں، اس تو پہلے تیرا وجود ظاہری نہیں آیا، اگرچہ تیری تخلیق میں کر چکیا سی تو اس وقت بھی فرمایا تینوں ٹائم یاد نہیں ہے، پر میں اے بھی ایک لحظہ تے لمحہ ہونا ہے جے میں حضرت عزیر علیہ نبی علیہ السلام نے رب کائنات نے فرمایا 100 سال موت آن تو بعد بھی فرمایا کم لبست قال لبست یوما و بعد یوم، فرمایا دست صحیح پیارے عزیر کتنی دیر تو اتھے رکے رہے ہیں۔ آپ نے جو دیکھا نا ایک بستی پوری کے چھتاں سمیت گر گئی ہے تے ساری تباہ و برباد ہو گئی ہے، آپ نے حالات دیکھ کے اللہ دی بارگاہ چ عریضہ پیش کیتا الہ العالمین قیامت دے دن انہاں نوں بھی پھر زندہ کرے گا، انہاں نوں بھی اٹھائے گا۔ رب کائنات نے فرمایا عزیر آ تینوں اساں پریکٹیکل کروانے ہاں، تینوں بھی تجربہ کروانے ہاں۔ رب کائنات نے انہاں دے موت طاری فرمائی، فرمایا کہ پھر اس تو بعد چونکہ آپ کھانا تو توشہ بھی نال لے کے جا رہے سی تے گدا جدوں تے سواری مبارک فرماندے سن او بھی نال سی اور پانی بھی نال ہے، نال کھان پین دا سامان بھی نال ہے۔ فرمایا جدوں 100 سال موت دا گزر گیا نا، وقت گزر گیا تے گدے دے ہڈیاں بھی بکھر گئیاں، کھانا ہمیں صاف ستھرا رہا، تے رب کائنات نے پھر دوبارہ حیات عطا کر کے نا تے پھر فرمایا اے عزیر دست سے نا قال کم لبستا، تساں دسو کنی دیر اتھے رہے ہو؟ آپ نے ارشاد فرمایا قال لبستا یوما او بعد یوم، ایک دن یا ادھا دن، ایک دن یا ادھا دن میں اتھے ہویا۔ آپ نے فرمایا اے میرا پیارا عزیر ذرا دیکھتے سی نا، کم لبستا یوما او بعد یوم، قال لبستا، فرمایا نا اتنی دیر نہیں، فرمایا میت عام 100 تو تواڈے تے 100 سال گزر گیا۔ فرمایا کہ اے پیارے عزیر علیہ نبی علیہ السلام ذرا غور تے کرنا، فرمایا فانظر الی حمارک، ذرا اپنے گدھے نوں تے دیکھنا، فرمایا جے تو دیکھیا تے اودی ہڈیاں بکھریاں پئیاں، او چورو چور ہو گیا، کوئی چیز اودی نظر نہیں آئی۔ فرمایا ہن دیکھ اپنے کھانے دی طرف، فرمایا تیرا کھانا باسی نہیں ہویا، پرانا نہیں ہویا، اے دے اندر کوئی بدبو پیدا نہیں ہوئی۔ فرمایا جدوں آپ کھانے نوں ویندے تے لگدا ہے میں جویں ایک دن یا آدھا دن گزرے ہے، فرمایا جدوں گدھے نوں دیکھا تے فرمایا تے کئی سال گزر گئے نے۔ حالات دیکھ کے فرمایا کہ اے پیارے عزیر علیہ السلام، فرمایا میرے پیارے نبی جس طرح تینوں اساں زندہ کیتا نا، اسی طرح جڑے وہ چھتاں گر گئیاں سی، جڑے بستی دے اندر تباہ و برباد لوگ ہو گئے، فرمایا انہاں نوں بھی قیامت دے دن اساں انج زندہ کران گے، او بھی ایویں محسوس کرن گے کہ ایک دن دنیا وچ گزرا ہے یا آدھا دن دنیا وچ گزرا ہے، اور ہر بندہ یہ محسوس کردا ہے۔ فرمایا جدوں فوت ہو جاندا ہے، فرمایا اپنے احباب نو چیک کردا ہے، دیکھدا ہے، فرمایا کہ پتہ نہیں کیوں رو رہے نے، کیڑی وجہ ہے، کس معاملے دی وجہ تو۔ فرمایا آمنہ دے لال نے فرمایا جدوں قبر وچ بندہ جاندا نا اونوں عصر دا ٹائم محسوس ہوندا ہے۔ فرمایا اگر بندہ نمازی ہے تو فرشتے نو کہندا فرشتے مینوں چھوڑ دیو، مینوں اپنے یار نو ذرا سجدہ تا کرن دیو نا۔ فرمایا دنیا دے اندر میں سجدہ کردا سی، اپنے رب دی بارگاہ جھکدا سی، نماز پڑھدا سی، ذرا نماز دا ٹائم تا دے دیو۔ فرمایا جڑا بندہ انج دا ہوندا ہے نیکوکار ہوندا ہے، فرمایا او انہاں نو آندا ٹھہر جاؤ بعد وچ گل بات کرنا، اور نیت کر لیندہ نماز دی۔ فرمایا انہوں محسوس ہو رہا ہوندہ ہے کہ سورج غروب ہو جانا ہے، میری عصر دی نماز نہ رہ جاوے۔ ہر بندہ مرد ہوئے چاہے عورت ہوئے، رات نو دفن کرو چاہے دن نو دفن کرو، چاہے زور دے وقت چاہے مغرب دے وقت چاہے دن دے 12 بجے 1 بجے دفن کر رہے ہو۔ فرمایا انہوں محسوس ہوندہ ہے کہ جویں نماز عصر دا ٹائم جا رہے ہے، سورج غروب ہون والا ہے، ہر بندے نو اے ٹائم محسوس ہوندہ ہے۔ معزز و محتشم سامعین و ناظرین، فرمایا جدو دنیا ہے عارضی پھر اے دے نال ہمیشہ
پیشاں دا دل نہ لا. فرمایا اس نال عارضی نظام رکھ, عارضی تعلق رکھ, حقیقی نظام اور حقیقی اگر تعلق رکھنا ہے خدا دے نال رکھ یا دے مصطفیٰ دے نال رکھ. معزز و محتشم سامعین و ناظرین, رب کائنات نے فرمایا ثم یمیتکم ثم یحییکم, فرمایا پھر اس تو بعد موت, موت تو بعد پھر ایک ایسا حیات عطا کریں گے. وہ حیات کس طرح دیئے؟ فرمایا اگر تیرے اعمال چنگے ہوں گے فَلَنُحْيِيَنَّهُ حَيَاتًا طَيِّبَةً, وہ تیری مبارک حیات ہوئے گی. فرمایا پھر تیرا مرنا عام مرنا نہیں ہونا, وہ تیرا مرنا ہوئے گا حالے اکھاں بعد بند ہون گی. سیدہ کائنات فاطمہ الزہرا دے بابا دی زیارت نو پہلے ہو جائے. حضرت مروق اجلی رضی اللہ تعالیٰ عنہ دی مبارک ذات, آپ فرمانے نہیں, فرمایا اساں 4 بھائی سن. ایک ساڑا بھائی صلاۃ و صوم و صلاۃ دا سارے پابند سن. فرمایا او گریہ زاری اللہ دی بارگاہ چدا رون دھون اور رسول اللہ دی بارگاہ درود و سلام دا پیش کرنا. فرمایا او کثرت نال سی. جدو فوت ہویا نا تے فرمایا اساں انہاں نوں غسل دیتا, غسل تو بعد کفن پوایا, کفن پوان تو بعد نا فرمایا اساں ارد گرد بیٹھے ہیں تے کچھ دیر گزریا. فرمایا جسم دے اندر حرکت آئی. فرمایا کفن اپنے چہرے تو ہٹا کے نا کہ فرمایا سانو کہندے نے کہ تانوں مبارک رسول اللہ دے طرفوں, اور فرمایا مبارک کہ تساں میرا کفن دفن دا اہتمام کیتا. فرمایا اساں تعجب کیتا, بھئی بندہ فوت ہون تو بعد بھی کلام کردا ہے. انہیں کہ جی کلام کردا ہے, اگر سائیں تکڑے ہون تے کلام کردا ہے. فرمایا میں کسی اور دیا کلمہ نہیں پڑھیا, میں کو لات منات عزا نو سجدے نہیں کیتے. میرا رب لات منات عزا تے ہوبل نہیں ایسی, میں پتھرہ دا پجاری نہیں سی, میں اپنے رب کریم نو سجدے کیتے نے تے کلمہ پڑھیا مصطفیٰ دا. فرمایا کہ وہ مالک بڑے تکڑے نے. فرمایا فوت اگرچہ ہو گیا لیکن میں دسن آیا تو آنو. فرمایا محبوب کائنات صلی اللہ علیہ وسلم نے حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا نو فرمایا سی, فرمایا میری امت دے وچ ایسے ایسے جوان بھی آن گے جڑے اپنی موت دی بھی خبر دیں گے, موت تو بعد بھی کلام کریں گے. فرمایا آپ نے فرمایا میں سارے حالات تک لینے دیکھ لینے, قبر دے منظر بھی میرے سامنے حجابات اٹھا دیتے گئے نے. فرمایا میرے رب دی کرم نوازی میرے تے ہو گئی ہے. فرمایا کہ سویا ہویا اگرچہ میں اتھے تواڈے کول ہاں لیکن جنتی بچھونے میری کوریج پہلے بچھا دیتے گئے. معزز و محتشم سامعین و ناظرین, اے عبادات ریاضات, اے ہے اخلاق, اے ہے انسان حقوق العباد تے حقوق اللہ دا خیال رکھن والا جڑا شخص ہے. فرمایا او دی موت عام موت نہیں ہوندی, فَلَنُحْيِيَنَّهُ حَيَاتًا طَيِّبَةً بن جاندی ہے. او دا مرنا عام مرنا نہیں ہوندا. اسی طرح فرمایا محبوب کائنات صلی اللہ علیہ وسلم دی مبارک ذات نے اور فرمایا کہ جتنے بھی پہلے اولیاء اعظام گزرے نے انہاں دے جڑے حالات اور کفیات گزریاں نے, فرمایا وہ اینجدیاں ہوندیاں سن. فرمایا انہوں نے موت بعد چاندی سی, وہ پہلے رشتہ داراں نو اکٹھا کر کے دس دینے سن کہ لوگوں فلاں دن میری تیاری ہو رہی ہے, تساں کٹھے ہو جانا. یار اگر کسی نال میرے تو اچھی نیچی گل کوئی ہو گئی ہوئے, کوئی اس طرح دی پریشانی والا معاملہ ہو گیا ہوئے تو فرمایا میں نے خدا دے واسطے معاف کر دینا. فرمایا معافی دی توفیق تو بعد موت دا آنا, فرمایا اے بھی شہادت دی موت ہے. میں جڑا بندہ محبوب کائنات صلی اللہ علیہ وسلم نے کچھ علامات پیش فرمائیاں نے اور محققین نے ان علامات نے لکھے ہیں. فرمایا جڑے بندے تھے فوت ہون تو بعد پیشانی تے پسینہ آ جاوے, حضور فرماندے نے وہ بندہ جنتی ہے. فرمایا وہ شخص جڑا روزے دی حالت وچ فوت ہو رہا ہے, فرمایا او دے تے بھی شہید دی مہر لگدی ہے, انہوں بھی اللہ پاک جنت عطا فرما دے. جڑا دائمی بیماری دی اندر فوت ہو جاوے, پیٹ دی بیماری ہے, کوئی ایسی بیماری جڑی ڈاکٹران دی نظر دی اندر وہ وقتی طور تے طبیعت ٹھیک ہو جاندی ہے لیکن حقیقت جو بیماری جسم جو ختم نہیں ہوندی, او دے بارے بھی ارشاد فرمایا اگر دائمی ہمیشہ والی بیماری دے اندر بندہ فوت ہو جاندا ہے تو فرمایا اے بھی شہادت حکمی ہے. معزز و محتشم سامعین و ناظرین, محبوب کائنات صلی اللہ علیہ وسلم آپ نے ہر چیز بیان کر کے ملک الموت کو ارشاد فرمایا ملک الموت گل سن, تو میری امت دے کول اچانک آ جانا ہے, آ کے انہاں دے روح قبض کر لینا ہے. پہلے کو پیغام تے بھیجیا کرنا, انہوں نے دسیا کر تاکہ پیغام انہوں نے مل جاوے, او لوگ تیاری کر لینا اپنے قبر دی حشر دی. عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے 3 قاصد نہیں, پہلے انہوں نے میں بھیجنا, او آ کے فرمایا تو تہاڈی امت نو باخبر کر دینے. جدوں انہاں دی گل بھی نہ سنن نا, پھر میں رب کائنات دے حکم دے مطابق میعاد دے مطابق میں آ جانا, پھر میں انہاں دی روح قبض کر لینا.
آپ نے ارشاد فرمایا دست سی تیرے قاصد کیڑے نے؟ عرض کی تھی یا رسول اللہ پہلا میرا قاصد بیماری، فرمایا جدو بیماری آ جاندی انسان کمزور ہو جاندہ ہے، فرمایا بیماری دس دیتی ہو سکتا ہے کس بیماری دے اندر تیرا انتقال ہو جاوے، فرمایا اگر کسی دا قرض دینا ہے تے قرض دے دے، اگر کسی نال تو بول بلارا اچھا کر لیا تے جاؤ دے تو معافی منگ لے، فرمایا اگر تیرے تو بھائی تیرے تنگ نے تے انہوں تو معافی منگ لے، فرمایا کہ حقوق العباد حقوق اللہ تک فرمایا وہ بیماری باخبر کر دینی ہے۔ یا رسول اللہ بندہ پھر بھی عبرت نہ پکڑے نا تے فرمایا کہ پھر میں اودے کول آ جانا، حاضر ہو جانا، رب دے حکم دے مطابق پھر اودی روح قبض کر لینا۔ آمنہ دلال نے فرمایا دوسرا تیرا قاصد تیرا کون ہے؟ عرض کی تھی یا رسول اللہ دوسرا میرا قاصد کناں دی سماعت دا کم ہو جانا، اکھاں دی بینائی دا کم ہو جانا، فرمایا تھوڑا نظر آوے تھوڑا بندہ سن سکے، فرمایا جو میں پہلے جوانی دے عالم ہو دی سماعت تے بصارت دا معاملہ سی پھر اس طرح نہ رہ جاوے، اکھاں دی بینائی بھی کمزور ہوگی، کناں دی سماعت بھی کمزور ہوگی۔ عرض کی تھی یا رسول اللہ اے میرا دوسرا قاصد ہے جڑا بندے نو دس دیندا ہے کہ ہن تیرے تے شباب نہیں آنا، ہن دوبارہ تو جوان نہیں ہونا، فرمایا خیال کر لے اگر والدین دا دل دکھایا تے انہاں دی محبت دی اندر رو لے، والدین نال پیار کر لے۔ معزز و محتشم سامعین و ناظرین عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تیسرا میرا قاصد جڑا میں بھیجنا پیغام رسائی آکے کردہ ہے، فرمایا او بڑھاپا ہے، فرمایا جدو انسان بڑھا ہو جاندہ ہے، فرمایا انہوں دست دیتا جاندہ ہے کہ ہن خیال کر اپنے آپ نو سنبھال لے، قدم صحیح طریقے نال چل، اگر نہیں چلیں گا تو پھر دیکھ آخر موت تے آنی ہے۔ معزز و محتشم سامعین و ناظرین آمنہ دلال نے ارشاد فرمایا اچھا اے تیرے تین قاصد نے؟ عرض کی تھی یا رسول اللہ انہاں تیناں نو بھیجدا واری واری، انسان اگر عبرت پکڑ لیندہ ہے توبہ کر جاندہ ہے، فرمایا پھر او دے تے خدا دیاں رحمتہ وس پیندیاں نے، اگر انسان اے دے تے غور نہ کرے توجہ نہ کرے تو فرمایا پھر میں خود آنا حاضر ہونا، پھر او دی روح قبض کیتی جاندی ہے، فرمایا اگر اچھی او دی موت ہے تو فرمایا اعلیٰ علیین او دے تذکرے بھی ہوندے نے، چرچے بھی ہوندے نے، قبرت بھی سکون حشرت بھی سکون ہے، اگر وہ شخص ساری زندگی او دی حالت عجیب تر گزری ہے تو فرمایا پھر موت اچھی نہیں آندی۔ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایک کفیت اور حالت ہوندی ہے۔ آمنہ دلال نے ارشاد فرمایا جدو بندہ فوت ہو جاوے، فرمایا حالے انہوں پٹڑے تے رکھیا ہوندہ ہے، اس تختے تے رکھیا ہوندہ ہے، فرمایا غسل دے رہے ہوندے نے، اس وقت فرشتے حاضر ہوندے نے، آکے عرض کر دینے اے نا بطنو کل کبھی، اے کبھی جسم والا ذرا ہونتے دسنا کیا اپنے جسم تو مکھی بھی اڑا سکنا؟ فرمایا اے بڑے مقام والا تیرا علم تیرا حلم تیری بڑا بڑا علاقے دے اندر تیرے ڈنکے واجدے سن، ذرا آج دستے سے ہی نا کہ اپنا ہاتھ بھی ہلا سکنے۔ معزز و محتشم سامعین و ناظرین فرمایا پھر تو اپنی زندگی نو اس طرح کیوں سمجھا کہ ایسا ہمیشہ اتھے رہوں گے، آخر تے ٹر جانا ہے نا۔ فرمایا پھر دوسرا فرشتہ حاضر ہوتا ہے، آکے عرض کردہ ہے اینا لسانو کل فصیح، فرمایا دست سینہ ہو تیری فصاحت بلاغت والی زبان، فرمایا جے دنال لوگاں نو گل کر کے لوگاں نو گرویدہ کر لیندہ سی، اج دست سی اس زبان نو حرکت دے سکنا ہے۔ معزز و محتشم سامعین و ناظرین فرمایا باری باری فرشتے او دنال ذکر کر دینے، حتیٰ کہ فرمایا اگر نیک ہوئے نا فرمایا پھر او دے بوہے تو لے کے فرمایا قبرستان دی اس قبر دی کند تک فرمایا فرشتے لین بڑھا لیندے نے، فرمایا کہ پھر نیک لوگ جنہیں مدفون ہوندے نے وہ بھی او دی انتظار دی اندر ہوندے نے، فرمایا جدو انہوں چک دے نے فرمایا نال اللہ دی رحمت دے فرشتے انہوں اٹھائے ہوئے ہوندے نے، فرمایا اٹھا کے لے جا رہے ہوندے نے، فرمایا تاں لوگ کہندے نے یار فلاں دا جنازہ بڑا ہلکا پھلکا سی، حالے ہتھ لایا تے لگدا سی جے میں اڑ کے جا رہے ہیں۔ معزز و محتشم سامعین و ناظرین پھر رب کائنات ارشاد فرماندا ہے، فرمایا اے فرشتو انہوں قبر اچ بعد جو اتارنا۔ آمنہ دلال دی مبارک حدیث ہے پہلے جنت دے بچو جاؤ ایک لباس لے کے آؤ، انہوں لباس پواؤ، پھر جنتی بچھونا لاؤ، فرمایا وہ بچھونا اچھے تھلے بچھاؤ، فرمایا اگرچہ فوت ہون والا سینتی چک دائے لیکن یہ بندہ آمنی، فرمایا اے میرے رب نو بھی محبوب ہے، میں محمد نو بھی محبوب ہے، فرمایا اگرچہ رہن والا اینا دے اندر سی لیکن یہ دی آہو پکار جدو تہجد دے وقت اٹھ کے میری بارگاہ اقدس دی اندر رب کائنات دی بارگاہ اقدس دی اندر عرض کردہ سی اللہ میری بھی خیر فرماؤں، میرے حبیب دی ساری امت مصطفیٰ دی بھی خیر فرماؤں، فرمایا جدو لوگاں دی خیر مانگدا سی اج میں رب انہوں خیر عطا کر رہا، فرمایا چاہے اج ایدہ کوئی وارث تے اتھتی کر قبر تک آئے نے، فرمایا اگے ایدی جنی وراثت دا ذمہ ہے ولایت دا ذمہ ہے، فرمایا ایدہ وارث اسا آمنہ دلال نو بنا چھڑے ہے، فرمایا ہون ایدی قبر بھی اعلیٰ ہوئے گی ایدی حشر بھی اعلیٰ ہوئے گی، فرمایا اگرچہ انہاں قوم تے برادری دے وچوں آیا ہے لیکن اے فرشتوں ہون انہوں حکم کر دے نوم کا نومت العروس،
انج سو جا جمیں پہلی رات دی دلہن سوندی ہے. فرمایا اس واسطے رب کائنات نے محبوب علیہ السلام دی مبارک زبان تو الفاظ ادا کروائے نے. فرمایا تاکہ قوم نو پتہ چل جائے جڑا خدا رسول دا بن کے آندا ہے او اللہ وارث نہیں ہوندا, قبر وچ بعد وچ پہنچدا ہے, رب دی رحمتاں پہلے آ جاندی ہیں. قرآن مجید برہان رشید دی مبارک آیت دا تقاضا کنتم امواتا فاحیاکم ثم یمیتکم ثم یحییکم. فرمایا لوگو, فرمایا تواڈے اوتے جڑا نظام ہے وہ اس انداز دا گزرے. فرمایا پہلے مردہ پھر تانوں حیات دیتی, اس تو بعد پھر فرمایا تانوں موت دیتی, پھر تانوں حیات دیتی ہے. اے انسان اے اپنے سارے مرحلے یاد رکھ. فرمایا کہ تیری زندگی عارضی ہے, زندگی ہمیشہ دی زندگی نہیں ہے. معزز و محتشم سامعین و ناظرین, مکاشفات امام اعظم ابو حنیفہ رضی اللہ تعالیٰ عنہ, آپ دے مکاشفات دے وچ ایک مکاشفہ آپ ذکر فرما دے. فرمایا کہ قیامت دا دن ہوئے گا, سارے لوگ نفس و نفسی دے عالم دے اندر ہون گے. ہر نبی ہر ولی کوشش کر رہا ہوئے گا کہ رب دی بارگاہ اساں گڑ گڑائیے, رب دی بارگاہ دعا کریے کہ اللہ پاک دا جڑا غضب ہے فرمایا بڑا عروج دے اندر ہوئے گا کہ رب کائنات اپنی اس مخلوق دے اوتے رحم و کرم فرمائے. فرمایا قوم انبیاء کرام علیہ السلام کو جان گیاں. فرمایا انبیاء کرام علیہ السلام دے جملے بھی اے ہون گے اذهبوا الی غیری اذهبوا الی غیری. فرمایا ہر ایک نبی دوسرے نبی دی طرف بھیج رہا ہوئے گا. آخر حضرت عیسیٰ علیہ نبی علیہ السلام فرمان گے اذهبوا الی محمد صلی اللہ علیہ وسلم, تسا آمنہ دے لال دے کول چلے جاؤ. فرمایا کہ رب کائنات دے طرف کرم ہو جائے گا. فرمایا کہ اس تو بعد صحابہ کرام, تابعین, تبع تابعین, سلف صالحین, اولیاء اعظام, فرمایا اگر کسی دا بچہ حافظ قرآن ہوئے گا پھر وہ بھی سفارش کرے گا اپنے خاندان دی. تو فرمایا کہ اتھے جڑے ائمہ کرام ہون گے وہ بھی سفارش کرن گے. تو محققین فرماندے نے کہ امام اعظم ابو حنیفہ رضی اللہ تعالیٰ عنہ آپ بھی ایک ہیلا بڑھان گے اللہ دی بارگاہ اقدس دی اندر. فرمایا قبر وچ بیٹھے نا غور کر رہے ہون گے. فرمایا سارے امام اللہ دی بارگاہ وچ حکم ہوئے گا قبر وچ نکل کے آ جان گے. فرمایا امام اعظم ابو حنیفہ رضی اللہ تعالیٰ عنہ فرمایا اپنی قبر دے اندر موجود ہون گے. فرشتے آ کے عرض کرن گے اللہ دی بارگاہ وچ پیغام ہے, آپ بھی تشریف لے چلو. عرض کرن گے میں میری جرت نہیں, جسارت نہیں کہ میں انکار کر سکاں, لیکن ایک جٹ بندے نے میرے تو مسئلہ پوچھیا سی, وہ مسئلہ دنیا چی پریشان رہا, قبر چاہیا تے تامی پریشان رہا, اس مسئلے نو حل کر رہا, اس وقت تک وہ مسئلہ حل نہیں ہویا. فرمایا وہ فرشتے اللہ دی بارگاہ عرض کرن گے الہ العالمین تیرا امام اعظم ابو حنیفہ تے انج کہندے رب کائنات دا حکم ہوئے گا. فرمایا انہوں تو پوچھو تے صحیح وہ مسئلہ کیڑا ہے کہ جڑا تانوں تے امام اعظم بنایا سی. فرمایا کہ لوگوں دی رہنمائی تساں کردے سی, لیکن دسو تے صحیح نہ مسئلہ کیے. تو وہ امام اعظم ابو حنیفہ عرض کرن گے کہ رب دی بارگاہ جا کے عرض کر دیو کہ ایک بندے نے میرے تو مسئلہ پوچھا کہ گندم دا ڈھیر پیا سی, اتھوں فرمایا خنزیر گزریا, کسے شکاری نے تیر ماریا, وہ خنزیر مر گیا, وہ دے خون دے فوارے نکلے, گندم نو لگ گئے نے. فرمایا ساری گندم جدو خون نال آلودہ ہو گئی ہے, ہن کلو 2 کلو والی تے گل نہیں سی کہ ایک گندم دا ڈھیر سی وہ پلید ہو گیا. تے وہ جٹ بندے نے میرے تو پوچھا بھی تسی امام اعظم ہو, ذرا دسو تے صحیح نہ میں ہن گندم نو کیویں پاک کراں. اے ہن اتنا زیادہ ہے, کوئی کلو 2 کلو ہوندی تے دھو لیندا, اتنی زیادہ نو کس طرح میں پاک کراں. فرمایا بس اس دن دا ذہن وچ میرے خیال مسئلہ آیا, میں مسئلہ دنیا چ بھی نہ دس سکیا اور ہن بھی حل کر رہے ہیں, میرے تو حل نہیں ہو رہا. رب کائنات ارشاد فرمائے گا امام اعظم نے میری بارگاہ چلائے ہو, جو فرمایا جدو پہنچن گے تو رب کائنات حکم فرمائے گا ذرا ہن مینوں دس. فرمایا کہ اس وقت عرض کرن گے الہ العالمین اس طرح دا مسئلہ ہے. رب کائنات دی طرف حکم آئے گا کہ تو اس جٹ بندے نو مسئلہ دس دیندا کہ یہ گندم اٹھا کے اپنے کھیتاں دی اندر فرمایا بو دیو, اینو فرمایا بجائی دی کر دیو. بجائی کرن تو بعد فرمایا جدوں تنے نکلن گے پھر او دے سٹیاں آن گیاں, سٹیاں دے اندر دانے آ جان گے. تے ان جٹ آدمی نو انہاں نو سب نو مسئلہ دس دینا سی کہ وہ جڑے سٹیاں چ دانے آن گے تواڈے واسطے پاک نے, حلال نے, طیب نے, طاہر نے, او دے اندر کسے قسم دی پلیدگی نہیں ہے. معزز و محتشم سامعین و ناظرین, اس وقت امام اعظم ابو حنیفہ اللہ دی بارگاہ عرض کرن گے الہ العالمین اگر تیرا اصول ہے وے, تیرا قانون ہے وے, الہ العالمین تیری ذات سچی, تیرے حبیب دی فرمایا شریعت سچی, تیرا حبیب سچا, اگر اے مسئلہ ہے ایک پلید چیز پاک چیز نو لگ جاوے پھر او دے پاک کرن دا تیرا قانون ہے وے کہ مٹی
گدی دے اندر دبا دیو پھر او جدو نکلے فرمایا او دے تنیان او دے سٹیان او پاک ہو سکتے نے میرے حبیب کی امت کوئی 1000 سال تو مدفون ہے کوئی 2000 سال تو کوئی 10,000 سال تو نہ جانے کتنے 1000 سال گزر گئے نے فرمایا قبرہ دی اندر قیامت قائم ہوئی ہونے نکلے نے فرمایا ایک گندم اگر انہوں پلین چیز لگے او پاک ہو جان دیئے یہ تے اشرف المخلوقات نے کیا حالت کر اے پاک نہیں ہوئے فرمایا ٹھیک ہے من لیا گناہگار نے سیاکار نے بدکار نے لیکن کلمہ تو تیرے مصطفیٰ دا پڑھیا نا فرمایا دین تے تیرا ہی اختیار کیتا نا الہ العالمین منن والے تے تینوں سی محققین مفسرین فرمانے نے خدا دی رحمت قریب آ جائے گی فرمایا کہ غضب الہی تھم جائے گا فرمایا جتھے باقی سفارشاں ہون گیاں انہاں دی بھی یہ سفارش جدو اللہ دی بارگاہ آ جائے گی فرمایا رب کائنات اپنی مخلوق تے رحمت فرمانا شروع کر دے گا معزز و محتشم سامعین ناظرین اس واسطے کیونکہ انسان دی جڑی کفیت ہے فرمایا پیدا ہوندا اللہ پاک نے انہوں بھی پاک بنایا ہے انہوں بھی فرمایا کہ ایدے ہوتے بھی اس وقت گناہاں دے انبار نہیں ہوندے فرمایا حتیٰ کہ فرمایا مرفوع القلمی دا دور ہے دا جب تک بلوغت نہیں ہوندی بالغ نہیں ہوندا اس وقت تک فرمایا گناہگاراں دا گناہ ہون دا سلسلہ معاملہ شروع نہیں ہوندا فرمایا کہ بلوغت تو بعد پھر ایدے ہوتے احکام نازل ہوندے نے احکام جاری ہوندے نے کہ ہن نماز بھی ہے روزہ بھی ہے زکوٰۃ بھی ہے حج بھی ہے فرمایا استطاعت رکھ دے تے سارے کم نے اگر گناہ کرے گا تے گناہ بھی لکھیا جائے گا معزز و محتشم سامعین و ناظرین تے آپ نے عریضہ پیش کیتا الہ العالمین تیرا اصول تیرا قانون بالکل پکا ہے فرمایا انسان مڈ تو گناہگار نہیں ایسے نا بات دی اندر ایک پلیدگی لگی ہے بات دی اندر ایک گناہگار ہویا ہے الہ العالمین جس طرح اپنے کرم تے فضل نال تو اور چیزاں نو پاک کر دینا ہے تو میرے محبوب دی امت دے ان افراداں نو بھی پاک فرما دے معزز و محتشم سامعین و ناظرین محبوب کائنات صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا اول من یدعا الی الجنت یوم القیامہ فرمایا لوگو تو انہوں دساں قیامت دے دن سب تو پہلے کیڑے بندے نو جنت واسطے بلایا جائے گا عرض کیتی یا رسول اللہ او کیڑا خوش نصیب ہے فرمایا الذین یحمدون اللہ فی السراء والضراء فرمایا جڑا خوشی دے اندر بھی خدا نو یاد رکھے تے غمی دے اندر بھی خدا نو یاد رکھے کہ غمیت تا رواج کیے غمیت تا خدا یاد ہوندا ہے لیکن خوشی دے اندر انسان خدا نو یاد نہیں رکھدا پھر اپنے معاملات تے رواجات دے اندر مشغول ہوندا ہے فرمایا او بندہ قابل تے او بندہ اکمل تے اعلی ہے خوشی غمی دونوں صورتاں دے اندر اپنے رب نو یاد رکھے او دے احکام تے عمل کرے حضور فرمانے نے پھر او بعد جو آئے گا پہلے جنت دے اعلانات دے پہلے ہو رہے ہوں گے فرمایا الذین یحمدون اللہ فی السراء والضراء فرمایا اس بندے خوش نصیب نو اے مقام ملے گا فرشتے بلا کے عرض کرن گے رب کائنات دا حکم ہے جنت دے محل تیرے واسطے تیار نے اے بندہ آپ اج تیرا رب تینو جنت عطا فرما رہے ہیں دعا ہے رب العالمین دی بارگاہ اقدس دی اندر اللہ پاک مرحوم و مغفور دی بخشش فرمائے نجات فرمائے مغفرت فرمائے اہل علاقہ تے خصوصی رحمتہ دا نزول فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین